اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ پھر چڑھدا ہے، گویا کہ اگلا مہینہ پھر گزر جاندہ ہے۔ 3 مہینے اما جی فرماندیاں نے کہ 3 مہینے گزر جاندے لیکن آمنہ دے لال دے گھر دے اندر چولہے چ اگ نہیں سی جلدی، یعنی گھر دے اندر کچھ پکان واسطے اتنی گنجائش نہ ہوندی کہ پکا کے تے روٹی کھا لئیے۔ 3 ماہ گزر جاندے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر تے ہمدردی خیر خائی تے جے کدی کوئی صحابی آ کے گوشت دے دینا، سونیا اے گوشت لے لو، ہائے میں صدقے تے قربان جاواں، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے عائشہ اے فلاں کرو گوشت آیا ہے، چلو پکان لگے ہو تے ان دے اندر پانی تھوڑا جا زیادہ ملا لویں، پانی زیادہ ملا لی۔ سونیا اللہ دے رسول جی اتنا پانی پا کے کی کرنا ہے؟ آقا فرماندے نے عائشہ جدوں میں کھانا کھان لگنا تے مینوں مدینے دے یتیم یاد آ جاندے نے۔ عائشہ کوئی ہمسایہ بیٹھا ہوئے گا، ہائے ہائے اس واسطے میں کہہ رہا کہ دے چ شوربہ زیادہ بنا لئی تاکہ اور کسے دے کم بھی آ جائے۔ انہوں آندے نے ہمدردی تے خیر خائی، تو میں دسے رہا سی آقا علیہ السلام نے بھیجیا بلال جاؤ میرے گھراں دے اندر پتہ کر کے آؤ کسے کولو کھانا مل جائے، حتیٰ کہ نبی دے 9 گھر نے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ 9 گھراں وچوں واپس آئے۔ آقا علیہ السلام پوچھ دینے بلال کی بنی تے آندے نے سونیا محبوبہ گھر دے اندر کوئی چیز نہیں، ایک ٹائم دا آٹا نہیں۔ عزیز ساتھیو ذرا غور کرو، ہائے ہائے تے مہمان بیٹھا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے پروانیو اے میرا مہمان ہے تے کون جیڑا میرے مہمان دی خدمت کرے، کون جیڑا میرے مہمان نو ایک ٹائم دا کھانا کھلائے۔ ساتھیاں دے اندر صحابہ دے اندر ایک نبی دا پروانہ ہے ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، اے بیٹھے نے تے کھڑے ہوئے آندے نے سونیا محبوبہ اپنے مہمان نو میرا مہمان بنا دے وہ، سونیا محبوبہ ایدی خدمت میں کرانگا، بلکہ بعض سیرت نگاراں بعض مورخین نے لکھے ہے آقا فرماندے نے او جیڑا آج میرے مہمان نو کھانا کھلائے گا میں محمد صلی اللہ علیہ وسلم کل قیامت والے دن انہوں رب دی جنت وچوں کھانا کھلاواں گا۔ ویکھ لا کنا بڑا عمل ہے، کسے مہمان نو، کسے بھوکے نو، کسے یتیم نو، کسے مسکین نو، کسے بیوہ عورت نو، او میاں کسے نو کھانا ایک ٹائم دا اگر تو پیش کر دینا خدا دی قسمیں ایس کتاب دے اتارن والے دی قسمیں اللہ عظیم البردر ایسے بندے نو کل قیامت والے دن جنت وچوں کھانا پیش کر دیں گے۔ خیر خائی ہمدردی کنوں آندے نے اے نبی دا پروانہ ابو طلحہ رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا محبوبہ اپنے مہمان نو میرے نال بھیج دیو۔ آقا علیہ السلام فرماندے نے بھئی تو اے دے نال چلا جا۔ ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نو لے کے تے اپنے گھر تشریف لے آندے نے تے میاں اپنے مہمان نو ایک مکان دے اندر بیٹھک اندر بیٹھا
دیندے نے تے گھر آئے آ کے اپنی بیوی نو آندے نے نی کرما والیے اے نبی دا مہمان آیا تے اینو کھانا پیش کرنے لیا کچھ کھان واسطے ہے تے لیا کے دے تے بیوی کی آندی ہے واللہ ما ان دی واللہ ما ان دی الا قوت السبیت بیوی آندی ہے اے کرما والے واللہ ما ان دی الا قوت السبیت آندی ہے وہ ابو طلحہ گھر اندر تے اینا کچھ نہیں صرف ایک ٹائم دا بچیاں واسطے تھوڑا جا کھانا پیا ہے تے اے بھی بچیاں واسطے رکھے ہے تے میں سوچیا کہ میرا سرتاج جدو آئے گا میرا خامد جدو آئے گا تے رل کے بیٹھ کے کھانا کھاواں گے اللہ اللہ اے دیکھ لا ذرا جناب ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے نی کرما والیے اپنے بچیاں نو بھوکیاں سلا دے بچیاں نو بھوکیاں سلا دے وہ ہے کوئی اجدا ہے کوئی مائی دا لال کوئی ایسا عمل کرن والا کہ کہے کہ میں اپنے بچیاں نو بھوکیاں سلا دینا لیکن میرے دروازے تے اگر کوئی سائل آئے میرا ہمسایہ یا کوئی میرا عزیز پریشان ہے تے میں انہوں کھانا پیش کراما اسی بھوکیاں سو کے گزار لگے اینو آندے نے ہمدردی اینو آندے نے خیر خائی میرے بھائی میرے برادر ذرا غور کرے آجے آندہ نہیں کرما والی ہے کوئی گل نہیں آج بچیاں نو انجی سلا دینے نبی دا مہمان آئے کہ انہوں اسی بغیر کھانے تو او دی خدمت تو بغیر اسی اپنے دروازیوں نہیں اٹھا سکتے میں وعدہ کر کے آیا اللہ اللہ تے اگلا طریقہ بھی دس دیتا تے بیوی آندی ہے میرے سرتاج جی چلو او تے گل تواڈی ٹھیک ہے بچیاں نو تے میں سلا دینی ہاں تے کھانا تے ایک بندے دا تے ہن وہ آندا ہے اچھا جی تو کھانا لے کے آئے دیا جلدا ہوئے گا تے چادر دا پلو ہلا کے دیے نو بند کر دے تے مہمان دے سامنے کھانا رکھ دیاں گے اور میں او دے سامنے خالی منہ نو ہلائی جاواں گا مہمان کھانا کھا لوے گا جدوں بچے بھوکے سو سکتے ہیں تے میں بھی بھوکیاں سو جاواں کہ ایسے عمل نو ویکھ کے خدا دی قسمیں پھر رب مسکراندا ہے بولو رب گج کے بولو رب اور جدو کسے دی ضرورت نو تو پوریا کرے گا خود ضرورت مند ہوئے تے جدو اگلے دی ضرورت دا خیال کرے گا خدا دی قسمیں پھر رب دیکھ کے مسکراندا ہے خیر اینا مہمان دے سامنے کھانا رکھیا دیا اسی طرح چادر دا پلو ہلا کے بند کر دیتا مہمان کھانا کھا رہے ہیں اور جناب ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ خالی منہ ہلائی جا رہے نے کھانا کھادا مہمان نو لٹا دیتا مہمان لیٹ گیا صبح نماز دا ٹائم ہویا اللہ اکبر اور قرآن دے پروانے ہو ذرا سنیا دے صبح نماز دا ٹائم ہویا جناب ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ چار پائی تو اٹھے مہمان نو اٹھایا مسجد دے اندر چلے گئے اور مسجد اندر پہنچ گئے میں صدقے تے قربان جاواں اگے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے نے اور جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی ایدے تے نظر پیندی ہے تے آقا فرماندے نے ہائے کوئی ذرا سننا حدیث دے الفاظ صحیح البخاری دی روایت آقا فرماندے نے لقد عجب اللہ لقد عجب اللہ عز
عز وجل او ضحک من فلان و فلانتا. آقا علیہ السلام انہوں ویندے نے ابو طلحہ دے چہرے تے نظر پئی تے جگاں دے پیر پکار اٹھ دے نے فرمایا لقد عجب اللہ عز وجل او ضحک من فلان و فلانتا. آقا علیہ السلام اندے والویدے نے تے آقا فرماندے نے ابو طلحہ رات کیڑا ایسا عمل کیتا ہی کہ تیرا رب عرش بری تے راضی ہو گیا ہے اور تیرے اس عمل نو ویکھ کے رب عرش بری تے مسکراندا رہیا ہے. کیڑا عمل ایسا کیتا ہی کہ جیدی وجہ نال تیرا رب عرش بری تے مسکراندا رہیا ہے. فرمایا او ضاحکا, ضاحکا دا میں نا مسکرانا, او ضاحکا من فلان و فلانتا. آقا فرماندے نے اے ابو طلحہ کیڑا عمل کیتا ہی جی وجہ نال رب عرش بری تے رات مسکراندا رہیا ہے تے کلا مسکرایا ہی نہیں تے رب نے تیری عزت تے عظمت تے تیری شان دے اندر رب نے قرآن نازل کر دیتا ہے, رب نے قرآن اتار دیتا ہے. فرمایا وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. فرمایا رب نے تیرے عظمت تیری شان تیرے مقام دے اندر رب نے قرآن نازل کر دیتا ہے. فرمایا وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. بہت سارے ایسے لوگ بھی نے اور جڑے خود ضرورت مند ہوندے نے, بولو خود ضرورت مند ہوندے نے, خود ضرورت مند ہوندے نے لیکن وہ اگلیاں دی ضرورت نو پوریاں کر دے نے, اپنی ضرورت نو نہیں ویندے, اپنی ضرورت نو چھڈ دیندے نے, اگلے دی ضرورت نو پوریاں کر دے نے, اپنی ضرورت وال نہیں ویندے, اگلے دی ضرورت نو پوریاں کر دے نے. وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. قرآن دے پروانیوں پتہ ہے لگا کلا رب دے عمل نو ویکھ کے مسکرایا ہی نہیں بلکہ رب نے اے دی شان تے عظمت اندر قرآن بھی اتار دیتا ہے. اس واسطے خیر خائی ہمدردی دا نا ہے کہ اگلے دی ضرورت نو پوریا کرو, اگلے دی ضرورت نو دیکھو. اور رمضان یہی پیغام دیندا ہے کہ اگلے دی ضرورت نو ویکھو, اگلے دا خیال کرو. میرے بھائی جدو اسی اگلے دا خیال کریں گے نا دوسرے ساتھی دا, اگر اللہ نے روپیہ پیسہ دیتا ہے, اگر رب نے طاقت دیتی ہے, اگر